نانا آواز نال آواز ملا کے اب جدو اس محفل دی ڈائری امام علی مقام امام حسین دے سامنے جائے نا میرے امام حسین بے کے خوش ہو جان واہ میرے غلام اور پیر سید طیب فقط شاہ صاحب دی صدارت دے اندر بیٹھے تے منہ مدینے وال کر کے دے میں یاد کر کے بیٹھے نے آپ کچھ کربل دی دھرتی تو وَإِنَّ آن کے خیمے لائے نے آپ مسافر نہ سمجھی اے آپ مسافر نہ سمجھی اے شہر مدینے آئے نے آپ مسافر نہ سمجھی بزرگاں واسطے خوشی پیش کر دے اللہ تعالیٰ بزرگاں دا سایہ سلامت رکھے دے ایک باری ذرا صحابہ دا دیدار بھی کرو تے محبت نہ بولو سبحان اللہ گرامی قدر احباب آپ خوش کر بلدی دھرتی تو کنا آن کے ڈیرے لائے نے آپ مسافر نہ سمجھی اے شہر مدینے آئے اور حیدر دی خاص نشانی توجہ میرے بدل رکھنی ہے حیدر دی خاص نشانی جڑا چلے آنے لنو پانی حیدر دی خاص نشانی جڑا چلے آنے لنو پانی ایمان سانی زارا بازو یار کٹائے نے عام مسافر نہ سمجھی حضرت غازی عباس علمدار دا اتنا خون نکلیا کہ آپ زین تو زمین والآگے تے جوئی پچھا مڑ کے خیمیاں بدلے کیا تے امام حسین خیمے دی نکر نال چمٹ کے عباس کو خلق دینے تے غازی عباس نے امام حسین بدلے کیا تے روکے کہہ دینے لے حسین حوالے ربے دے تے میلے چار دنا دے لے حسین حوالے رب دے تے میلے چار دنا دے اس دن مبارک ہو سی جس دن پھر ملا گے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ غازی عباس دوڑے تے آکے دے غازی عباس کا سب مبارک اپنی گود دے اندر رکھ لیا تے نرموں کو گاز اگلیا عباس نے حوالہ میں پھرنیاں شروع کر دیتیاں عباس کے دینی حسین میرے خیمے والے کے نہیں جانا حسین کے دینے عباس سے کے پیا کہنا ہے علی اصغر شہید ہویا میں خیمے والے کے گیا علی اکبر شہید ہویا میں خیمے لے کے گیا انت محمد شہید ہوئے میں خیمے لے کے گیا ایک قاسم شہید ہویا میں خیمے لے کے گیا کہنو کیوں نہیں لے کے جانا وجہ کے عباس حسین دی داڑھی چک کے کہنے نے حسین پیرا میرے کول میری بھتیجی سکینہ نے پانی منگیا سی میں خالی اب جاؤں گا اپنی بھتیجی کو کے جواب دیا گا میرے بھائی میرے دوست
دوستو غازی عباس نو تا جنازہ پڑھیا دفنایا امام حسین خیمے دے اندر آئے تو سیدہ سکینہ کے لئے بابا جان میرا چاچا عباس پانی لین پوریا سی مڑ کے نہیں آیا کہ لگے آئے جوئی بچی دے جماتے عباس تنا سنیانا تے حسین دیا ہتھا پھرنا ہویا تے سکینہ کے لئے نے بابا میں چاچے دا پوچھیا ہے تسی رو پیوں وجہ کے میں فرمایا دیئے تیرا چاچا عباس شہید ہو گیا ہے انہیں ہن مڑ کے کوئی نہیں آنا کوئی تھی امام حسین دیا رو ہاتھے اگے شادے بردے اتب دی جان کی بلا کعبہ میں تے گلے تو ساتھے وردے ساری لاشا خیمے آیا تے میرے چاچے مسکین تو گئے معاش کی سماج کے چھوڑ دیتے ہونے یا لاش نو جان سکے آپ پوچھ کر بلدی دردی تو اللہ توانو سلامت رکھے بولن والیاں زبانوں نو اللہ مرد ٹائم کلمہ بولنا نصیب فرمائے آواز رات آواز ملا کے آپ پوچھ کر بلدی کرتی تو کنار کے خیمے لائے نے آپ مسافر نہ سمجھی اے شہر مدینے آئے نے آپ مسافر نہ سمجھی اکھاں چوں اترو ڈل گئے اکھاں چوں اترو ڈل گئے وہ سانو اپنے غم بھی بھول گئے تتیاں ٹمیاں تے گھس گئے سارا پاک بی بی دے جائے نے عام مسافر نہ سمجھی آیا نا امام یعنی مقام امام حسین اپنی بہن سیدہ زینب دے خیمے کے باہر آ کے کھڑے ہو گئے تے آواز دے کے کہنے بہنے وہ سارے باریاں لا کے چلے گئے اور میر دی باری آ گئیاں سیدہ زینب خیمے چو باہر آئیاں تے امام حسین دی داڑھی چونکے کہنیاں نے بھی رکھ کے کہنا چاہتے ہوں گل کھول کے کرو نا تو آڑی گل کرن دا مطلب کیوے کہ حسین کہنے نے بھیڑے میں کہنا چاہنا کہ کیا گزر زمان امیری دا یک لخت فقیری چھا گئی ہویا کرم بازار کربل دا میری ساری جنس ویکا گئی تے میں نو کٹ دے پوشاک پرانی زینب ہونا رت وچڑا دی آ گئی میں دین سلام اخیری آیا عرب دی منشا آ گئی دا مطلب ہے کہنے بھیڑے میرے
یاد آیا ہے کہ جب حضور معراج نو چلے جبریل قرآن تھمایا جدا ابا ہے در خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا جدا مار حسین دا آیا اے گل سن پاک بی بی یار برکا موتے پایا تے نکل کے خیمیوں پکڑ رکابو کدی لے چل امڑی جایا صدق جمع اس پھیڑے تو وہ جس ویر نو آپ چڑھایا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو گھوڑے تے بیٹھے گھوڑے نو وڈی ماری گھوڑا چلیا میدان کربلا دی اندر آئے تے ابن سعد نو مخاطب کر کے فرمایا وہ ظالموں اس وقت خط لکھ دے رہے ہو تم اسی تیری بیعت کرا گے اور میں آیا وہاں تے مینو یزید دا مرید بنانا چاہتے ہو وہ جڑے جان دے ہو جڑے نہیں جان دے سن لو میں مومنہ دا امیرہ میں زینب تبیرہ میں حسین شبیرہ ابن سعد کہندہ حسین بیعت کرنی ہے بیعت کر تقریروں کا ٹائم کوئی نہیں آ رہا نہیں تو جگہ سے تیار ہو جا آپ نے فرمایا میں کوئی شوقیاں تقریر نہیں پیا کرتا میں نے اتمام میں حجت کی طائع کر قیامت نو اے نہ کرو سانو پتہ نہیں سی تے باقی جتھے تک کر لینا جنگ کرن دی ادھر آؤ ستمگر ہنر آزمائے تم تیر آزماؤ ہم جگر آزمائے جنا دکھاں وچ دل بر رازی اے جنا دکھاں وچ دل بر راضی سکھ بنا رے دکھ قبول محمد بخشا تیرا راضی رہن پیا رے میرے بھائیوں میرے دوستو ظالمہ نے گھیرا پا لیا میں تاریخ دیا کتابوں دے اندر پڑھے آئے کہ زارہ دے لال نے چند منٹوں دے اندر تو سوہی کی یزیدیاں دے سرطن کو جدا کیتے تے شمر بن سعد کو کہتا ہے بھائی کوئی طریقہ دسو کہ حسین قتل کیتا جائے تے ایک نوجوان بڑا چلاک کہتا ہے میں نے پتا ہے اور سامنے دیر تک ٹپا ہے کسی نوجوان ریت ٹپے تے کھڑا کرنا تے اودے کولوں اذان پڑھوا شمر کہتا ہے وہ گردنا پیا نہ دے تو اذان پیا پڑھوانا ہے تے نوجوان کہتا ہے میں جاندا ہاں علی دے نال لو کہ دے گھر وچ جدوں اذان دی آواز آ جائے گی اینوں جنگ بھول جائے گی نماز دی فکر پہ جائے گی بندہ ریت ٹپے تے چڑھیا انہیں اذان شروع کی تھی جدو حی علی الصلاۃ پہنچیا امام حسین نے تیمم فرمایا گھوڑے دی پشت نماز شروع کی تھی میرے بھائیوں میرے دوستوں درس جاؤ گے حسین پاک نے سورہ فاتحہ پڑھی کوئی نیڑے نہ آیا رکوع دے اندر گئے کوئی قریب نہ آیا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سر سجدے دے اندر رکھیا تے شمر خنجر لے کے آیا تے آکے اٹھے خنجر رکھیا جتھے مدینے دا تاجدار اپنے مدور رکھ دو سی ایک خنجر چلیا دوجا چلیا تیجا چلیا چوتھا چلیا پنجواں خنجر جو ہی مارن لگا تے اس ظالم دے ہاتھ میں حسین کہنے نے ہوئے خنجر چلا دیا تیرے ہاتھ کی حکم میں کر حوصلہ ہونے گھبران
نہیں جنہ روکنا سی اندر ٹر گئے موجود عباس پھرا نہیں سجاد میرے ہشتاری بیمار تے لڑا روانی جویں مرضیا تو شہید چکر باراڑا دیوانے 14 تلواراں چل گئیاں 15واں خنجر چلیا نا تے سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ خیمے چوں باہر آیا تے سیدہ زینب جو آواز دے کے گئیاں پھوپھی جان میں نو میرا پاپا حسین نظر نہیں پیا ہوگا تے زینب نے حسین پر ویکھیا نظر نہ آئے امام حسین نے زمین نو حکم دیتا زمینے نیوی ہو جا میری گردن تے خنجر پیا چل دے میری بہن زینب کو نظر نہ آئے بہنا تے براواں دا پیار بڑا انوکھا ہوندا ہے وہ بہنا اپنے ویراں تے باری باری جاندیاں جے پھر بہنا اپنے ویراں نال بڑا ٹوٹ کے پیار کردیاں جے زمین نیوی ہوئے تے زینب کہنیاں زمینے اونچی ہو میں ویر ویکھا زمین اونچی ہوئی حسین کہنے زمینے کہ پئی کرنی ہے کدے اونچی کدے نیوی زمین بھگوان حال کہنی ہے حسین پیرا میں کہ کرا میں مجبور بڑے بڑے میں زینب نے کیا ہے کہ اگر علی اگر حسین دی ارگا وچ علی دا خون ہے تے میری ارگا وچ بھی علی دا خون ہے اگر حسین علی دا بیٹا ہے میں علی دی دھیاں ذرا اونچی ہوں میں ویر نو ویکھا میں کہ کرا میں مجبور زمین اونچی ہوئی وہ امام حسین دی گردن چ خون دا فوارا بلندے تے سر سجدے دے اندر تے شاعر نے نقشہ کھینچیا کمال کیتا شاعر کہندا ہے لہو میں ڈوب کے سجدے جا رہے ہیں حسین لہو میں ڈوب کے سجدے جا رہے نانا آواز میں لا کے بولو امام حسین لفظی اڑ گئے لہو میں ڈوب کے سجدے جا رہے ہیں حسین نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین اور یزید تخت پہ بیٹھا پھر بھی کانپتا ہے یزید تخت پہ بیٹھا پھر بھی کانپتا ہے سن لیا ہے کہ نیزے پیار رہے ہیں حسین سن لیا ہے کہ نیزے پیار رہے ہیں حسین نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین اور کرے گا زمانہ بھی اس زمین کو سلام میں نے دیکھنا ہے اگلے جملے کا استقبال کھائی والے کیسے کرتے ہیں کرے گا زمانہ بھی اس زمین کو سلام جس زمین پہ مصلی بچھا رہے ہیں حسین اللہ اس کا نام فرمائے جس زمین پہ مصلی بچھا رہے ہیں حسین نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین تو واپسی کی سناڑی ہے اللہ تو انو اس کا عطا فرمائے سیدہ سغرا دے گھر دے بلیرے تھے آ کے بیٹھا
تے انہیں 3 باری آواز دیتی کہ بے شک حسین ابن علی نو کربلا دے میدان دے اندر شہید کر دیتا گیا ہے۔ سیدہ سغرا بار آیاں، بار آکے کہنیاں نے پڑھنیاں، ایک ہے پیا کہنا ہے میرا بابا حسین شہید ہو گیا ہے۔ سیدہ سغرا نے کھونڈی لے لئی، ہاتھ دے اندر کھونڈی لئی، چاچا کر لئی تے چلدیاں چلدیاں حضرت ام سلمہ کو لایا، ویکھیا تے ام سلمہ بھی مصلی تے بیٹھ کے پئی روندیاں نے تے سیدہ سغرا کہنیاں نے نانی جان تسی بھی تاں پہ روندے ہو، تواڈے گھر بھی پرندہ آیا ہے؟ فرمایا نہ دھیے میرے گھر کوئی پرندہ نہیں آیا، میں اتنے بیٹھی ساں، بیٹھیاں اکھ لگی تے مدینے دے تاجدار خواب دے اندر آئے، میں دیکھیاں تے سرکار دے کپڑیاں تے گل اور خون لگا ہوئے آئے، میں پوچھیاں میرے سرتاج پہ کے ہویا جے تے سرکار نے فرمایا سلمہ میرے کنیاں تے بہن والے حسین ظالمہ نے شہید کر دیتا ہے تے میں پھر شیشی کھول کے دیکھی جدے اندر کربلا دی مٹی سی آج مٹی دی خون بڑھ گئی ہے۔ سرکار نے فرمایا سی جدو مٹی خون بڑھ جائے سمجھو حسین شہید ہو گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ سیدہ سکینہ نے ویکھیا چند نوجوان کسی کی لاش کو پہ اٹھا دے گئے تے سیدہ سکینہ زین العابدین کو آواز دے کے کہنیاں نے ویرا پارا بے ایک کون ہے کہ کدی لاش کو پہ اٹھا دے گئے؟ زین العابدین بار آئے، فرمایا اے حضرت ہردے خاندان دے نوجوان میں تے حضرت ہردی لاش کو پہ اٹھا دے گئے تے سکینہ رو کے کہنیاں جنہاں دے وارثیوں دے اور لاشاں سنبھال لیتیاں جاندیاں نے ساڑھے وارث تے ظالماں نے سارے شہید کر چھوڑے نے۔ سیدہ زینب پہ سن دیاں سن بار آیا تے سیدہ سکینہ نو گھٹ کے سینے نہ لایا ماتھا چمیا، فرمایا تھیے گھبرا نہیں اے سورج ڈھکن دے تیری پھپھیاں کو لاشاں دی وارث پڑ جائے گی۔ سورج ڈھلیا تے سیدہ نے برقع پا لیا تے ہاتھ دے اندر تلوار نہیں، کربلا دے میدان دے اندر آیا تے لاشاں اکٹھیاں پھیاں کر دیاں نے، وہ لاشاں اکٹھیاں کر دیاں حسین کو لائیاں تے ویکھیاں حسین دیاں اکھاں کھلیاں نے، لباں تے مسکراہٹ تے زینب دیاں اکھاں وچ آنسو آئے۔ سیدہ زینب رو کے کہنیاں نے دوش میرے کچھ نہ دیوی آج بھیڑ تیری مجبور ہے کتھوں لے آواں کفن میں تیرا تو شہر مدینہ دور ہے تے جے میں ہوندی شہر مدینے تیری سونی قبر بنا دی، لوگ تے پاندے روڑ قبراتے تے میں چپے دا باغ نویندی۔ امام تبری فرمانے نے رات کا ایک پیر کے ایک پیر پیچھے تے اچانک سیدہ زینب نو گھوڑے دے دوروں گھوڑے دے دوڑن دی آواز آئی تے زینب تلوار لے کے کھڑی ہوئیاں تے رو کے کہنیاں نے ادھر نہ آویں بندے رب دے اتھے ہیں شہزاد ستے باغ نبی دار لیا ہویا تیرا شیر شام دے متا قدم کھوڑے دا کسی اٹھتے آوے اے پیاسے ہیڑ تینا دے
گل سن سوار نے اگوں تے پرت جواب سنا میں خود غریب دا باپ بچڑے تے تیرا پیرا ویکھن آیا جب لاش عباس دی اکھی ڈیٹھی میرا اصغر گیا ترہایا خاندان نبوت نے رات جویں گزاری گزر گئی 11 محرم کا دن آیا خاندان نبوت نے جڑی فجر دی نماز دا سلام پھیریا تے ظالم ہتھکڑیاں لے کے آ گئے بیڑیاں لے کے آ گئے تے ساریاں نو ہتھکڑیاں لائیاں پیراں وچ بیڑیاں پائیاں تے ایک قافلہ پھر واپس مدینے وال چلیا اوے اودے حسین پاک دی لاش میدان کربلا دے اندر تے ادھر بہن نو نکلی بھی اجازت نہیں کہ ویر نو ویکھ لوے اوے رسم جہان دی دفن تو پہلا نہیں اٹھنی لاش تو بہنے نہیں سنیا پوچھ قاتل کو میں ویر دے کرنے بیڑے حیران ہاں میں کہ میں چپ کر گئی اے پردے والی سینے اے گل کر تو شام گئی او میری قسمت ویر حسین